دا مولوی ایدے لٹکیا ودا سونے کملی والے پیدا ہوئے سجدہ بھی کیتا سبحان ربی اعلیٰ اور آخری جملہ چشتی بھی بخشے دے سامان سال پردو آدھے سے چشتی نو مولوی جمعہ ماں پلید ہو گئی میں آکھے چنگے جمعے ہو جو اممہ نو نماز تو روک گئے ہو لیکن نا بخشے دے سامان مولوی جمعہ ماں پلید ہو گئی کملی بالا پیدا ہویا اپنی نور نالا صلاة والسلام مصطفیٰ دعا اور بات چنگا رسول مصطفیٰ جانے رحمت پیلا کو سلام شمع بز میں ہدایت پیلا کو سلام وہ ہمارے نبی ہم ان کے امتی وہ ہمارے نبی ہم ان کے امتی تیری قسمت پہ لاکھوں سلام مصطفیٰ جانے رحمت پہ لاکھوں سلام اللہم صلی علی سیدنا و مولانا محمد وعلی آل سیدنا و مولانا محمد مبارک وسلم وصلو علیہ رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقهوا قولی قل اللہم مالک الملک تؤتی الملک من تشاء وتنزع الملک ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء بيدک الخیر انک علی کل شیء قدیر ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار کریم اللہ سونی محفل سجائی قبول جتنے بھی حضور دے غلام آئے دور نزدیک تو حضور دی آمد پاک دا صدقہ آج کوئی بھی حضور دا غلام خالی جھولی لے کے نہ مننے کریم اللہ میرے سمے سب دیئے جھولیاں رحمت فرد سب دے مال جان اس کے برکتہ دا فرما خصوصی رحم و کرم فرما ملک سبان نے ہزارہ خرچ کی تے حضور دی آمد پاک دا صدقہ لکھا تے کروڑا ہوا تھا گھر دے اندر رحمت تے برکتہ نازل فرما خصوصی رحم و کرم فرما کریم اللہ سونی محفل جتنے بھی حضور دے غلام آئے کریم اللہ انہوں نے نیکیاں دے صدقہ اس محفل جڑا کوئی تیرا نیک بندہ کھلوتا ہے میں گندہ سیاہکار بدکار لیکن محبوب دے غلام کھلوتے ہیں تہجد گزار کریم اللہ انہوں نے تہجد گزاری دے صدقہ انہوں نے نیک ہاتھ اٹھامن دا صدقہ نبی پاک علیہ السلام دیاں ظلفان دا صدقہ حضور دی آل دا صدقہ حضور دے صحابہ پاک دا صدقہ خاتون جنت رضی اللہ عنہ پاک دار دی چادر تطہیر پاک دا صدقہ اے کریم اللہ ملک محمد اللہ وسایہ صاحب ملک محمد حسن صاحب مرحومہ دی بخشی پالی باشی درجات انہوں بلندیاں عطا فرما قبران روشن اور منور فرما مرحوم اندیاں قبران نور و نلا نور کر دے میرے جتنے بھی حضور دے غلام ہیں اے کریم اللہ سب نو مرن تو پہلے مرن دی تیاری دی توفیق عطا قبر دے وچ نبی پاک علیہ السلام دی زیارت اور پہچان نصیب فرما نبی پاک علیہ السلام دی ختم نبوت دی حفاظت فرما حضور دی نموز پاک دی حفاظت فرما طریق لبیک یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم نو دن دگنی رات چوگنی ترقی عطا فرما حضور دے غلامہ دی حفاظت فرما کریم اللہ جتنے بھی حضور دے غلام ثنا خان حضرات حضور دے غلام نقیبی اہل سنت علماء اہل سنت امام اہل سنت آج کوئی بھی خالی نہ منجے کریمہ سب دیاں جولیاں رحمت نال پا سانو منگر دا وال نہیں آندہ پر تینو دیوان دا وال تا آندہ کریم اللہ کسے نو خالی نہ موڑے اس نے زندی لاج رکھ لے میرے اللہ تیچھو نہ منگی ہے تو کہڑے دار تو جا کے منگی کریم تو دیوان والا ہے غفور الرحیم ہے علیم بذات الصدور ہیں جتنے بھی حضور دے غلام ہیں دل دے وچ لئی کھلوتے ہو سن بچیش دن وقسائیں آئے دعا مانگ چاہ آئے مانگ چاہ آئے مانگ چاہ کریم اللہ نہیں آگ سکے پر تو تا دلان دے زیادہ قریب ہے تو تا شارک تو نیڑے تو تا دلان دے بھیج جائیں کریم اللہ سب دیاں دلی جائز مراد آج پوریاں ملک سبان دی خیر جی میں حضور دی غلامی کی تھی نے تا حیات نے حضور دی غلامی صلی اللہ علیہ وسلم